اج نواں سوٹ پائی پھردی آ، ایہہ کتھوں آیا؟ ایہہ پت عمرے توں آیا سیگا، منٹ دی منٹ آیا سیگا۔ اوہنے جیلے دیکھیا نا، کہندا، "ماں جی، تیرے نا پرانے کپڑے آ اوہی۔" میں کہیا، "نہیں پت، ایہہ صحیح آ گرمیاں نوں۔" مینوں پیسے دے گیا، کہندا، "امی جی، میں خوش تاں آں کہ توں اپنے لئی سوہنا سوٹ لے کے پا۔" دیکھیا نا، اودن دا ایہہ نا پیسیاں دا رولا سی نا، تاں ہی گھر چ لڑائی پئی سی۔ میں کہندا سیگا وی کوئی گل ہیگی تے دسو مینوں۔ نہیں جی، کوئی گل نہیں۔ اوہ وی منہ سجائی پھردی سی تے تہانوں پچھیا، تسیں وی نہیں مینوں کوئی گل دسی۔ ٹھیک ہے نا جی، ایہی پیسے توں دتے ہوندے اوہنوں، اوہدا وی منہ بند ہوندا، اوہ وی تیری عزت بھورا کردی۔ توں پیسے رکھ لینی آ، یا سوٹ سوا لیا، یا جدوں کتے آیا گیا تے اوہدے نیانیاں نوں دے دتے۔ گل تے فیر اوتھے ہی آ تے ایہدے چ میرا کی فائدہ ہویا وے؟ او پت، میں کی کراں؟ ادھروں مینوں اوہ پریشان عمرے توں کردا آ۔ اوہ کہندا، "امی، تیرے ماڑے کپڑے ہوندے آ، میری عزت وا۔" لے ماں، ماڑے ہوندے، توں گھر دے وچ بیٹھی آ، ماڑے کداں ہوندے؟ جان کے فیر اوہی گل کرن والی ہوئی نا، ایہہ کیہڑی گل آ؟ اے پت، کوئی نہیں، اوہدے وی نکے نکے بچے آ، تیرا سردا آ میرا پت۔ لے ماں، ہن نہیں سردے، ہن خرچے بہت آ۔ جداں دے اوہدے بچے، اوداں دے میرے وی بچے، میرے وی خرچے ہے کہ نہیں ہے؟ پت، اللہ تعالیٰ دؤگا، اللہ تعالیٰ دؤگا۔ اللہ تعالیٰ تے دین ڈیا، شکر الحمدللہ۔ بہرحال توں جیہڑا نا ہن آوے تے اوہدے نال چل جی۔ ہن اینی دیر ہو گئی ہے، کوئی 4 دن رہ آ اوہدے کول وی جا کے۔ آہ کوئی طریقہ تے نہیں نا ہے وی آؤندا، خرچہ دے کے تینوں چل جاندا، مڑ کے گھر دے وچ میرے لڑائی پئی رہندی ہے۔ السلام علیکم امی جی۔ وعلیکم السلام پت، وعلیکم السلام۔ امی جی، کداں، صحت ٹھیک ہے جی؟ ہاں جی پت، شکر۔ امی، میں ایتھوں نا گڈی روکی سی، رستے چوں لنگھن ڈیا سی تے میں کہیا ماں اپنی نوں تھوڑے پیسے دے آواں۔ امی جی، پتہ کی آ، تہانوں ضرورت ہوندی آ، اج کل قبیلداری آ، گلزار بھائی دا وی حساب اوکھا ہی لگدا ہونا آ۔ ہاں جی۔ تے پیسے سی تھوڑے جیہے جمع کیتے سی، میں کہیا میری ماں جی نوں ضرورت ہونی کسے ٹائم ہسپتال چ دوائی دی، کوئی فروٹ دی۔ ایہہ امی جی لے کے کھا لیو، صحیح ہے جی؟ پت، تیرے وی نکے نکے بچے آ، تے توں وی نا بڑی مجبور ہو کے امی، تہاڈیاں دعاواں نال سوہنا سرن ڈیا ہے جی۔ اچھا، گل تاں سن۔ جی امی جی۔ ایہہ نا گلزار احمد نوں دے دے، اوہدے نکے نکے بچے، اوہدا ہتھ بہت تنگ آ، تے مینوں پت نال لے چل، میرا دل بہت اداس ہویا ہے۔ امی جی، میں تہانوں آ کے مل جانا۔ پتہ مسئلہ کی آ امی جی؟ اج میں لاہور، کل نوں پشاور، پرسوں کراچی۔ امی جی، میں تے گڈی دے نال ہی جانا ہوندا جی۔ تے پچھے تسیں بیمار ہوندے کتے رات براتے، چلو گلزار بھائی گھر ہوندے آ، تہانوں ہسپتال تے لے جوگے نا۔ ایہہ میں گلزار بھائی نوں وی پیسے دے دینا، ایہہ وی تسیں کول رکھو۔ تے اس واسطے میں کہندا سی تسیں، نہیں تے امی میرے گھر دے وچ تسیں رہوو تے مینوں ہور کی چاہیدا امی جی؟ میرا اللہ وارث آ، نہیں میں بیمار ہوندی۔ جیلے میں اپنے نکیاں نکیاں بچیاں نوں، اوہناں نوں اداس ہوئی آں، تاں میں بیمار ہوندی آں۔ جیلے میں تیریاں بچیاں نوں، نکیاں نکیاں نوں دیکھنا، میری بہو آپے ہی مینوں سانبھ لؤگی۔ پت، اللہ دی سپرد میں جانا تیرے نال آ، میرا دل بہت اداس ہویا آ۔ تے آ لے، گلزار احمد نوں، اوہدے بچیاں نوں دے دے، اوہنوں دے دے، اوہدا ہتھ بہت تنگ آ۔ چلو، آہ تسیں اپنے کول رکھو، میں گلزار بھائی نوں وی دے دینا، صحیح ہے جی۔ ایہہ تہانوں کتے دوائیاں دی ضرورت ہوندی تاں باقی چلو میں تہانوں اپنے گھر لے چلدا، اگر تہاڈا دل کردا اوہناں بچیاں نوں ملنے نوں تے امی جی موسٹ welcome. چلو اٹھو چلیے۔ اچھا پت، مینوں نا اک گل کر لین دے۔ جی امی جی۔ ایہہ پت، جنے میرے بچے سننے والے آ نا، کہ اس طریقے نال سیانیاں مائیاں نوں اس طریقے نال رہنا پیندا آ۔ اوہ ایہہ نہ اپنیاں نونہاں نوں کہن کہ سانوں چکدیاں نہیں، ٹھلدیاں نہیں۔ پت، ایداں نہ گھراں دے وچ فساد نہ پاؤن۔ تے جیہڑی مصیبت آؤنی آ، قبر دے وچ وی آؤنی آ۔ تے جیہڑی مصیبت باقی نونہاں تے پتاں نوں وی چاہیدا کہ جو بیجیا اوہ اسیں وڈھنا۔ اسیں جو کچھ اپنے سیانیاں نال، بزرگاں نال، ماں باپ نال کر رہے ہوندے نا، ساڈے بچے اوہ دیکھ رہے ہوندے۔ اوہ کہندے ہوندے کہ ماحول جیہڑا ہوندا نا، اوہ اثر بڑا کردا، اوہی بچیاں تے اثر کر جاندا، بچیاں نے وی فیر تہاڈے نال ایسے طرح بولنا تے کل نوں اسیں وی ضعیف ہونا۔ ماں جی دی بڑی اچھی گل ہے کہ ایہناں نے کہیا کہ والدین نوں کنٹرول کرنا چاہیدا، اگر کچھ کہندا تے چپ کر رہنا چاہیدا، لیکن میرا ایہہ کہنا ہے کہ سانوں وی کنٹرول کرنا چاہیدا۔ اگر اسیں ایہناں دی عزت کراں گے، کل نوں ساڈے بچے وی عزت کرن گے۔ باقی ساڈی ویڈیو اچھی لگی ہے تے لائک، کمنٹ، شیئر ضرور کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔